ਨਹੀਂ ਪਲਾਉਣਾ ਏ ਉਹ ਸੂਰਜ ਬੋਲਿਆ ਆ ਗਿਆ ਜਿਸ ਮੈਨੂੰ ਮੁੜ ਕੇ ਅਸਲ ਤੇ ਫੇਰ ਲਿਆਉਣਾ ਏ ਉਹ ਚੰਨ ਬੋਲਿਆ ਆ ਗਿਆ ਜਿਸ ਮੈਨੂੰ ਟੋਟੇ ਕਰਕੇ ਜੋੜ ਵਖਾਉਣਾ ਏ ਉਹ ਨਾਸਰ ਆ ਗਿਆ ਓ ਲਜਪਾਲ ਮਾਈ ناصر آ گیا او لجپال مائی کائنات دا باغ جگاونا اے اے نیرے چھٹ گئے نور دا میوریا بڑی پیاری گل نیرے چھٹ گئے نور دا میوریا اس نے کامل تا خوبا نا خوبا آیا سات پاک رامان دی بول اٹھی او تاڈا نبی برتر ہے کہ سرکار آخر تے آواز کچھ طرح دینے آواز کچھ طرح دینے او آتش ازل کو لے اب کی کر اے برتر باد اللہ گل مختصر ہے نا سجنوں مختصر ٹائم نہیں بجا تو مختصر گرسا صرف دو ترہ بول حضور نبی کریم رعوف الرحیم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے شان پاک دے وچ بارگاہ نازک دے وچ دو ترہ بول میں پڑھ سا تے اے تے نا مناسب ہی ہے لیکن میں پرامڑا نکاح آیا میں دو ترہ بول اس نے گلوی سن سا نات پاک نے جناب حافظ یعقوب صاحب پاوے راضی بہن پاوے نراز بہن یہ میرا دنوں آگا ہے ایک قسم نا ریکویسٹ سمجھن میری دو ترہ بول میں حضور نبی پاک علیہ السلام نے بارگاہ پڑھنا تے ایک خواجہ فرید رحمت اللہ علیہ دا بند پیش کرنا وا بسم اللہ جی رب ڈاڈیاں مسایاں سرگی دا تارا اے
سرگی سرگی دا تارا اے او کملی والڑا او او سن جان تو پیارا اے اے بول بھی جس بندے نے لکھیا ہے انجے ہی نہیں لکھ دیتا بلکہ قرآن نے آیت دا ترجمہ کیتا ہے النبی اولا بالمؤمنین من انفسهم نبی صلی اللہ علیہ وسلم مومنوں کی جان سے زیادہ قریب ہے کملی والڑا ساڈی جان تو پیارا ہے یہ دو تر بول سرکار نے بارگاہ وچ پیش کر سب سو دوستاں دی خدمت وچ او میں تڑپا دور مدینے میں تڑپا دور مدینے میں تڑپا دور مدینے میری زندگی دا کوئی حال نہیں میں تڑپا دور مدینے قاضی صاحب نے محبت اور حکم بڑی اچھی محفل اساں سننے وچ انجوائے کری رہے سیاں بہرحال ایک پچھلی محفل وچ بھی گلا رہی گیا سا راجی اور نمی چلو قاضی صاحب اور نے حکم نال نال انہاں نے گلا پورا ہو جاسی جڑا میں کلام پیش ہمیشہ کرنا رہنا ماں تقریبا ہر محفل وچ میں انشاءاللہ کوشش کر سا کہ دوک بول اس نے کیونکہ ٹائم بھی تھوڑا آیا نہ کہ نہ تو تقریباً سارے ہی چہرے جاننے والے ہیں چودھری آفتاب صاحب چودھری صدیق صاحب لالا سفیر اور رائے شکیل صاحب راجہ جاوید نشتر صاحب اور راشٹن گروپ سارا جتنا بھی باقی بھی جتنے تھے سارے سنگی ساتھی والے بیٹھے ہو انہوں سارے خدمت میں
حضرات یہ کلام پیش کرنے میں سعادت حاصل کرنا چاہنا سرکار سائیں سردار ہے من سردار صاحب بڑا پیارا شعر لکھنے بے جد میں مرا قبر سردار دی کرن لگیو مٹی شہر مدینے دی پا چھڈیو غالبن دلہ صاحب انہاں دی میری طرفوں شادی نوں مبارک ہوے انہاں نے لکھانا کیویں اور راشکیر صاحب کے تساں نے دوست ساڑے دوست جڑے دبئی تو آئے وے انہاں نے خصوصی نظریاں کریا سرکار فرمانے تانے وے ہکو تاں مدینے نوں جاون دی ہکو تاں مدینے نوں جاون دی کوئی دل دی حسرت اور نہیں کوئی دل دی حسرت اور نہیں ہنے سنیا تیری مرضی اے ہنے سنیا تیری مرضی اے میرا تے کوئی زور نہیں کو تاں مدینے نوں جاون دی کو تاں مدینے نوں جاون دی واسطا جی دنیا دے اندر ہومنگے ہو